رسول اللہ صلی اللہ علیہ وسلم دغ صحابی طبیبی ویلی جزا سے دکور راوت لنیما سرور کونین محمد رسول اللہ پدیم بانی زمان عملشتا لیکن زدہ سے عذر پا وجبانی راوت لنیما دیچے کلدن نورگوی قتل یولو اجدہا مار بلا پروتو صحابی پاگے باندی دارو کر بہر تجرعوتا حغنے صاحب دغولی منس کی خخک ملا مار پہ باندی دوبارہ ہم لوگ ملا پدر ٹیم کی مار مرشا صحابی مپاشت لو خبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لرالو لو پدے دوران کی آساتی بی بی مبارک ددگ صحابی فرمائی کہ پدے دوران کی راخاون دمر پا غسمال راگلیو دمر پا غیرت کی راگلیو کدپ ما بانی دنیزی گزار پا کڑے وے نزب جوندئی پاتی شوینے وے ددین دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بی بیانو مبارکو او دا صحابہ کرامو دا بی بیانو دا پردیان داد لگی سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیراہ العالمین فرمائی قل للمؤمنین او زمان محبوبا دے مومنان توایا یغد من ابصارهم کہ دیکھ پر نظر نخکت ساتی سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باب کے الہ العالمین برزیم فرمائی وقل للمؤمنات یغضضن من ابصارهن دو امت زنانو تروایا ترسرو تروایا چی دیکھ پر نظر نخکت ساتی نارینے تروایا چی دیکھ پر نظر نخکت ساتی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ویدو میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دوارا دسر والے کونے امتاعدار حرم سر پہنچ مبارک جناستو پدی دوران کیوں صحابی لالو عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نامرا دیچے کلران نوتلو سروار کھورم تاجدار حرم سرکی ناستو مونگم و سرکی ناستلو سروار کونین منتب اشارہ بالوی بی بیانو دا صحابی نا پردو کئی بی بیانو عرضو یا رسول اللہ صحابی خو بدوان استرگو بانی معذور دے مونگا نوینی وی بی بیانو کشتر تاسی نوینی نو تاسی خدا صحابی پخپل استرگو بانی نوینی سنگ چی دناری نا قتل پردی دلانت حرام دی دغرنگ دزنانا پردی سڑی تا قتل حرام دی سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار تا یو زنانا رابی یو انسان لازی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی آقا مولا محمد رسول اللہ یو فرمائی چاہے زنانو لنزدی مغرزی دہا غینا پردو کی چدک مسرستاس نکاح حلالی گی صحابی عرضو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زنانا نصر پکور کی دلے ورن ستر کولے شی یاد بلے ورن ستر کولے شی کنا سرور کھونے وطو فرمائلو زنانا دی دسر دکور نداسی پردکی علاوہ دخل سرن چداغ نکاح ور سرن کی دلے ورن دی داسی پریس کی اداسی جردی کئی لکھ انسان چیدہ مرن پریس کئی دا سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت تیو زنان رادی ورسر نور زنانم دی محمد رسول اللہ تے عرض کا دمدنی منوری سردارا مونگا ایمان روڑو دنن بعد بزنان کو دنن بعد بقتل نکو دنن بعد اولاد نقتل کو دنن بعد بد اللہ سر شریک نپیدا کو دنن بعد بد نبی شان تسبت نسورو دمدنی منوری جانانا
منگ ایمان اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمائی زنانو تاسو لبی ادر کوما چدا اللہ رب الجلال جل جلالہ وحدانیت منئی سنوری کھونے و طبیعت ورکلو لیکن پر زبان ایک دستر و تارز کو فرمائی زنانا و تارز کئی در مدینی سردارا دید پار لاس مبارک من لراکا من تول لاس نستا پر لاس مبارک کی دو کہ پورت قیامت زمون پار دا اللہ رب الجلال پر دربار کی گواہی ورکی سرور کھونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تو فرمائلہ اے زبانو دا کم وقت اللہ رب جلال جل جلالہ دا نبوت واگی مال راکری اللہ ماتا دا نبوت تاج پسار کرے دا کلنا دا کم وقنا کہ الہ العالمین مال دا شعور را کردے ترنم تاریخ پوری ما پردی زنان لخت اللہ سور کرن دے سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زنانو تو فرمائی دا زمان دا زبان و البستاس دا پار گوائی آقا مولا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان تو دورا داغت شان رسالت تو دورا چیدہ تمام پیغمبران سردار دے دا اللہ رضی جلال محبوب دے لیکن داغین بعد رسول اللہ مبارک دمر پرد کئی سروری کونین محمد رسول اللہ در بات او زنان رادی رسول اللہ مبارک سر بچی کمی زنان خبر کولی نو دا زنان ترمیان زو دا مدینی دا جانان ترمیان زو پردز وڑن نوا زنان دم رہت گتی رو وستلی چنو کن مبارک دا زنان احکارش ملو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنمخ مبارک یو دفوانو لو سروری کونے محمد رسول اللہ تو فرمائل وی زنان دا لاسو دا ناری نخکاری وی ند مدینی جانانا زنان ایما کچھر دی زنانوی ترمڑ وند لاس کارا کروے نو قمیس لب معلوم شیو چی زنانوا ترمڑ وند لاس کارا کروے دا پنگرون اب معلوم شیو چی زنانوا لیکن زنانا صرف